وقال اللہ تبارک و تعالی وسارعوا إلى مغفرة من ربكم وجنة أرضها السماوات والأرض أعدت للمتقين صدق اللہ العظیم۔ اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا، جس خالق و مالک نے زمین بنائی، آسمان بنائے، زمین و آسمان اندر جتنی مخلوقات ہے سب نو پیدا کرنے والا، سب نو سب دی تباہ دے مطابق رزق عطا کرنے والا میرا تہاڈا خالق و مالک اکیلا ہی ہے، اندہ کوئی شریک نہیں، اور رب وحدہ لا شریک ہے۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، امام اعظم، مرشد اعظم، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، میرے تساں دے دلاں دی بہار سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مقدسہ مطہرہ اعلیٰ و بالا تھے بے شمار درود و سلام دیاں بارشاہ ہون۔ واجب الاحترام دوستو، بزرگو، بھائیو، پردے اندر سماعت کرنے والی معززات، مکرمات، اسلامی روحانی ماں و بہنوں، الحمدللہ رمضان المبارک دے آخری عشرے دی آج دوسری تاک رات ہے۔ یہ جذبہ لے کے بیٹھو، شاید کہ یہ کوئی لیلۃ القدر دی رات ہوئے۔ میرے واسطے بڑی سعادت دی بات ہے کہ میں الحمدللہ آج میری جماعت دے عظیم جامعہ، عظیم درسگاہ جامعہ امام بخاری اہل حدیث سرگودہ مقام حیات دے اندر میرے واسطے بڑی خوش نصیبی دی بات ہے کہ مینوں لب کشائی کرنے دا موقع ملے ہے، اور اس تو بڑی سعادت دی بات میری جماعت دے اثاثہ، میری جماعت دے سرمایہ، محقق اہل حدیث حضرت علامہ سید سبطین شاہ نقوی حفظہ اللہ، انہاں دی شفقت محبت ہے کہ انہاں نے بڑی شفقت فرمائی اور اس مقام تے مل بیٹھن دا موقع میسر فرمایا ہے۔ میں ابتدا اندر دعا کروانا چاہنا، بڑی محبت دے نال آمین کہ آجے اللہ تعالی حضرت شاہ صاحب دا سایہ ساڑھے سراں تے تا دیر قائم دائم فرمائے۔ ٹلے نہیں بیٹھنا، انشاءاللہ اسی مل بیٹھ کے اللہ دا قرآن سننا ہے، اور بڑی دل جمی دے نال، بڑی پیار اور محبت دے نال بیٹھنا ہے۔ جو باہر ساتھی نے وہ بھی ذرا میرے قریب آ جان تاکہ ایک سونی ترتیب بن جائے۔ میں تسا احباب دے سامنے جو بیان کرنا چاہنا، میری بائی جانب میرے برادر اکبر حضرت مولانا ناصر نقوی صاحب حافظہ اللہ جماعت دے بڑے محبوب خطیب نے، حضرت مولانا عمر فاروق شاکر صاحب حافظہ اللہ، اسی جامعہ القدس اندر اکٹھے پڑھدے بھی رہے۔ اللہ تعالیٰ تمام دیاں محبتاں قبول فرمائے اور اس ادارے نو اللہ مزید عزتاں برکتاں نال نوازے۔ میں تواڈے احباب دے سامنے جو باتاں کرنا چاہنا، اسی رمضان المبارک دے روزے رکھ رہے ہیں، رات دا قیام کر رہے ہیں۔ حضرت قاری صاحب بڑی پیاری اور سونی آواز نال تانوں قیام دے اندر اللہ دا قرآن سنا رہے ہیں۔ یہ سارے معاملات، یہ عبادات، رمضان دے روزے، رات دا قیام، سحریاں افطاریاں، صلہ و رحمی، صدقہ و خیرات، یہ تمام قسم دے معاملات اور نیک اعمال اس دا کرن دا مقصد ہے کہ عرش والا الہ راضی ہو جائے تے جنت دے داخلے رب عطا فرما دے تے انشاءاللہ اسی اللہ کو جنت لینی ہے۔ جہنم نو سڑن نو کافر تھوڑے نے جڑے گنے نہیں جاندے، انشاءاللہ اسی جنت لینی ہے۔ جنت دے داخلے
اللہ مالک العلام کو لینے نے ان دی وجہ وے کہ حقیقی گھر ساڈا جنت ہے۔ اللہ سبحانہ و تعالی نے فرمایا وہ جنتاں میں رب نے تیار کیتیاں نے متقی لوگاں واسطے جو اللہ تو ڈرن والے نے، جنہ دے دلاں اندر اللہ دا ڈر ہے، خشیت ہے، پرہیزگاری ہے۔ تے روزہ سانوں بھی درس کی دیندا لعلکم تتقون، اسی روزے رکھنے ہیں مقصد اے کہ ساڈے دلاں اندر اللہ دا ڈر پیدا ہو جائے، خوف آ جائے۔ تے جنہ لوگاں نو اللہ پاک نے جنتاں عطا کرنیاں نے نا، جنت تے جنت دیاں نعمتاں، اگر اہل ایمان نو انہاں نعمتاں دا بخوبی علم ہو جائے تے پھر او دنیا دی محبت دے اندر مبتلا نہیں ہوندا، پھر جنت دا متلاشی ہوندا ہے، چل دے پھر دے اڑ دے بیٹھ دے کاروبار کر دے، اللہ دا ذکر کردا ہے، رب کولو جنت دے سوال کردا ہے۔ ان دی وجہ اے وے کہ اللہ پاک نے اہل ایمان واسطے جو جنتاں دے اندر نعمتاں تیار کیتیاں نے او دنیا دی کسے آنکھ نے ویکھیاں ہی کوئی، کسے آنکھ نے دیکھیاں ہی نہیں۔ حضرات جدو اہل ایمان اللہ سبحانہ و تعالی دے حکم دے نال رب دی جنت اندر جان گے نا، تو اللہ سبحانہ و تعالی نے ابتدا اندر ہی متقی لوگاں نو، جنتی لوگاں نو پروٹوکول عطا کر دینے نے ابتدا اندر۔ آؤ میں اللہ پاک دا قرآن پڑھاں، اے تاک راتے ایک حرف پڑھیے سنیے، 10 نیکیاں نے، ہون ماہ رمضان ہے، اللہ اس تو کئی گنا زیادہ اجر عطا کرن تے قادر ہے، تے بڑی محبت دے نال اللہ دا قرآن سننا ہے۔ تاک راتے کیوں نہ ہوئے اللہ دے قرآن دی سیر ہو جائے۔ اللہ مینوں تانوں قرآن سن سنا کے عمل دی توفیق عطا فرما دے، ذرا مل کے کہہ دیو نا آمین۔ قرآن سنن تے جی کردا ہے، ذرا چکو ہاتھ ماشاءاللہ جڑے تھکے نے، تھکنا نا، یہ تے گفتگو شروع نہیں ہوئی انشاءاللہ والعزیز، یہ تے جنت دیاں نعمتاں سی جدو ویکھنیاں نے نا تے کھل کھلا جانا تسی اللہ دے فضل نال، اے بزرگاں بھی جوان ہو جانا، ایکٹیو ہو جانا ہے، اور راضی بھی ہونا چاہیے۔ اللہ پاک نے تیار کیتیاں نے اہل ایمان واسطے۔ آؤ میں اللہ دا قرآن پڑھاں۔ اللہ پاک نے ابتدا اندر ہی اہل ایمان نو، متقی لوگاں نو جنت دے اندر اللہ پاک نے جو انعامات عطا فرمانے نے نا، اے رب دا قرآن ہے۔ رب العالمین اپنے قرآن اندر اعلان فرما رہے نے، مولا فرماندے نے وسیق الذین اتقوا ربهم الی الجنت زمرا حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ اللہ فرماندے نے ایمان دا دعویٰ کرنے والو، وسیق الذین اتقوا ربهم الی الجنت زمرا، مرکز امام بخاری اندر آنے والے قرآن اعلان فرما رہے ہیں، وسیق الذین اتقوا ربهم الی الجنت زمرا، جدو متقی لوگ اللہ دی جنت دے اندر جوک در جوک داخل ہونگے، گروہ در گروہ داخل ہونگے، جماعت در جماعت داخل ہونگے، ربهم الی الجنت زمرا حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ تے اللہ پاک نے جنت دے بالا خانیاں دے اے فرشتیاں دیاں ڈیوٹیاں لگائیاں نے، عرش والے اے فرشتے کس وجہ تو کھڑے نے، اے فرشتے کس وجہ تو کھڑے نے، رب دا قرآن اعلان فرما رہے ہیں، اے جدو جنتی لوگ اللہ دی جنت اندر داخلوں لگن گے، اے رب دے جنتی بندے جدو اللہ دی جنت دے اندر داخلوں لگن گے، اے جڑے فرشتے نے جنتیاں نو ویلکم کہندے
کردے ہونگے سلام کہندے ہونگے سلام علیکم سبحان اللہ سلام علیکم اثر گو دیا اے انشاءاللہ العزیز اور وقت قریب اللہ دی جنت دی اندر جاوانگے اے رب دے فرشتے سلام پیش کر دے ہونگے سلام علیکم طبتم فادخلوها خالدین اے سلام پیش کر دے ہونگے تے اعلان کر دے ہونگے اللہ دی جنت اندر آ جاؤ ہمیشہ تو ہمیشہ رب دی جنت اندر داخل ہو جاؤ بلکہ اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں رب دی طرفوں بھی سلام ہوئے گا سلام قولا من رب الرحیم اللہ دی طرفوں بھی سلامتیاں ہونگیاں اور روزے دارو روزے رکھن والے ہو رات دا قیام کرنے والو اللہ دا قرآن پڑھنے والو وقت قریب رب العالمین اے جنتاں عطا کرنے والا ہے چل میں بخاری دی روایت پڑھاؤ کیسی جنت جنت دیاں نعمتاں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا علیہ السلام فرماندے نے موضع صوت فی الجنہ خیر من الدنیا وما فیہا اے ذرا دل لگانا میرے وال تکیا جتے گلہ سن دے جاؤ آقا فرماندے نے موضع صوت فی الجنہ خیر من الدنیا وما فیہا میری امت دے لوگو جنت دے اندر ایک کوڑا رکھن دے برابر جگہ جنت دے اندر ایک چھڑی رکھن دے برابر جگہ خیر من الدنیا وما فیہا دنیا تے دنیا دیاں نعمتاں ملا لو جنت دے انہیں کو ٹکڑے دا مقابلہ نہیں ہو سکدا روزے دارو جڑی وہ جنت اللہ سانو عطا کرن والے ہیں انشاءاللہ لینی ہے نا بھئی آمین تے کہندے رو تہاڈا موڈ کوئی نہیں یار انشاءاللہ رب دیاں جنتاں لینیاں نے اللہ اکبر کبیرہ میرے آقا علیہ السلام فرماندے نے جنت دے چھوٹا جیا جنت دا ٹکڑا دنیا تے دنیا دیاں نعمتاں مل جان جنت دے انہیں کو ٹکڑے دا مقابلہ نہیں جے ہو سکدا اللہ اکبر کبیرہ تیار رب نے کی دیئے او عدت للمتقین متقی لوگاں واسطے تیار کی تھی ایک اور حدیث اللہ مسلم دی میرے توڑے محبوب نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دفعہ نا صحابہ دی جماعت تے آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم نا جنت تے جنتیاں نعمتاں دا تذکرہ کر رہے ہیں اے جویں میں جنتیاں نعمتاں دا توڑے سامنے تذکرہ کرنا چاہنا ماں میرے توڑے محبوب نبی صلی اللہ علیہ وسلم جنتیاں نعمتاں دا تذکرہ کر رہے ہیں تذکرہ کر دیاں امام کائنات صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے صحابہ جنت دیاں نعمتاں کیسیاں نے فیہا ما لا عین رأت ولا اذن سمعت ولا علی قلب بشر خطر آقا فرماندے نے میرے صحابہ جنت دے اندر اللہ پاک نے ایسیاں نعمتاں اے روزے داراں واسطے تیار کیتیاں نے جنتی لوگاں واسطے تیار کیتیاں نے فیہا ما لا عین رأت ایسیاں عظیم نعمتاں نے جڑیاں دنیا دی کسے اکھ نے ویکھیاں ہی نہیں دنیا دی کسے اکھ نے او نعمتاں ویکھیاں ہی نہیں ولا اذن سمعت تے نہ دنیا دے اندر کسے کن نے او نعمتاں دے بارے سنے ہے ولا علی قلب بشر خطر تے نہ کسے بندے دے دل اندر انہاں نعمتاں دے بارے تصور آ سکدا ہے میرے تواڈے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اے جنت دیاں نعمتاں دا تذکرہ کر دے جا رہے نے اور سونے انہاں لے اللہ دا قرآن پڑھ دے جا رہے نے صاحب قرآن رب دا قرآن پڑھ دے جا رہے نے تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون
میرے آقا علیہ الصلوۃ والسلام ہے اللہ دیاں نعمتاں دا تذکرہ کر رہے نے رانے رب دا قرآن پڑھ رہے نے نہیں سمجھے تے آؤ بخاری پاک دی ایک اور روایت سن لو امام کائنات صلی اللہ علیہ وسلم ایک دفعہ اللہ دی جنت دیاں نعمتاں دا تذکرہ کر دیاں آقا فرماندے نے میرے صحابہ جنتیاں نو اللہ پاک نے جنت دے اندر سونے تے چاندی دے برتن عطا کر دینے کیڑے برتن نے سونے تے چاندی دے رب نے برتن عطا کر دینے نے اور اگے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے جنتی جنت دے اندر طرح طرح دے لوازمات کھاندے ہونگے اللہ پاک ہر جنتی نو دو دو عورتاں بھی عطا فرما دے گا اے جنتی اوراں بھی عطا کر دے گا اے جنتی اللہ دی جنت دے اندر طرح طرح دے لوازمات کھاندے ہونگے نالے اللہ پاک دی پاکی بیان کر دے ہونگے یسبحون اللہ یسبحون اللہ بکرۃ و عشیا اے جنتی اللہ پاک دی نالے صبح شام پاکی بیان کر دے ہونگے اللہ اکبر کبیرہ او لوگو رب دا ذکر دنیا اندر بھی کرو رب دی جنت دے اندر بھی اللہ دی پاکی بیان کر دے ہونگے اللہ اکبر کبیرہ کیوں نہ میں بھی اپنی محبت دے موتی بکیراں اللہ ہی اللہ کریے تانگل بن دیئے کلمہ حق دا پڑھیے تانگل گل بن دیئے رمضان المبارک دیاں گڑیاں اللہ پاک دی پاکی بیان کریے اللہ کی اللہ کریے تاں گل بن دیئے کلمہ حق دا پڑھیے تاں گل بن دیئے اللہ خالق و مالک کل جہانا دا اللہ خالق و مالک کل جہانا دا کوئی نہیں اندر شامل اس دیاں شانہ دا کوئی نہیں اندر شامل اس دیاں شانہ دا ہر پل اس تو ڈریے تاں گل بن دیئے کلمہ حق دا پڑھیے تاں گل بن دیئے اللہ کی اللہ کریے تاں گل بن دیئے کلمہ حق دا پڑھیے تاں گل بن دیئے اللہ کلا سب دیاں مشکل حل کر دائے اللہ سب دیاں خالی جولیاں بردائے اللہ سب دیاں خالی جولیاں بردائے سارے سجدے وچ تریے تاں گل بن دیئے پھر کہہ دیو تسی بڑے ٹلے ہو میں رب دی پاکی بیان کروا رہے ہیں کہو سبحان اللہ ہر پل اس تو ڈریے تاں گل بن دیئے کلمہ حق دا پڑھیے تاں گل بن دیئے بڑا پیارا جملہ انشاءاللہ تہاڈا ایمان تازہ ہو جائے گا غلامان مصطفیٰ ساڈا مرشد کامل کملی والا ساڈا مرشد کامل کملی والا جس دا رتبہ سارے جگ تو آلائے سرکار دی عظمت سب تو آلہ ہے کہ نہیں سرکار دی عظمت سب تو آلہ ہے کہ نہیں سارا جگ مل جائے عظمت مصطفیٰ دا بولو مقابلہ ہو سکدا ساڈا مرشد کامل کملی والا جس دا رتبہ سارے جگ تو آلائے جس دا رتبہ سارے جگ تو آلائے دامن اس دا پھڑیے تاں گل بن دیئے دامن اس دا پھڑیے تاں گل بن دیئے کلمہ حق دا پڑھیے تاں گل بن دیئے اللہ کی اللہ کریے تاں گل بن دیئے کلمہ حق دا پڑھیے تاں گل بن دیئے
آقا فرماندے نے جنتی اللہ دی جنت جان گے، نالے جنتیاں نو جنت دے اندر دو دو عورتاں بھی لب جان گیاں، نالے اللہ دی پاکی بیان کرن گے۔ اور رب دا قرآن ہے اور جنتی عورتاں کیسیاں نے، اللہ پاک دا قرآن اعلان کر رہے ہیں، فرمایا وفاکہۃ کثیرہ لا مقطوعۃ ولا ممنوعہ وفرش مرفوعہ انا انشأناہن انشاء فجعلناہن ابکارا عربا اترابا لأصحاب الیمین۔ اللہ فرماندے نے اے جنتی اللہ پاک دی جنت اندر چلے جان گے، اللہ پاک نے جنت دے اندر طرح طرح دے فروٹ عطا فرمائے نے، کتے اے سیبان دے باغ نے، انگوران دے باغ نے، کھجوران دے باغ نے، کیلیاں دے باغ نے، اے طرح طرح دے فروٹ نے۔ اللہ پاک دا قرآن کہہ رہے اللہ مقطوعۃ ولا ممنوعہ، اللہ نے جنت دے اندر ایسے ایسے پھل تیار کیتے نے۔ آج دنیا دے اندر مہنگائی عروج تے میرے تیرے ملک دے اندر ماڑا غریب بندہ تے پھل خرید ہی نہیں سکدا، افطاری دے اندر پھل استعمال کر ہی نہیں سکدا، اور لیکن ماڑے او وقت قریب ہے، او وقت قریب ہے جدو اللہ پاک ہے جنت دے اندر جنتی نعمتاں عطا کر دے گا۔ فرمایا لا مقطوعۃ ولا ممنوعہ، جنت دے اندر ایسے ایسے فروٹ نے، نہ او نعمتاں ختم ہون گیاں تے نہ جنتیاں نو او نعمتاں کھان واسطے روکے آ جائے گا، کھاندے رہو راجتے کھاندے رہو۔ اور اگے اللہ فرماندے نے لا مقطوعۃ ولا ممنوعہ وفرش مرفوعہ انا انشأناہن انشاء، جنت دیاں جڑیاں عورتاں نے اللہ فرماندے نے نئے سیرے تو میں تیار کر دیتیاں نے، انا انشأناہن انشاء فجعلناہن ابکارا، او باکرہ ہون گیاں، شادی شدہ نہیں ہون گیاں، باکرہ ہون گیاں، فجعلناہن ابکارا عربا اترابا، تے اللہ فرماندے نے وہ اپنے شوہراں نال ٹوٹ کر کے پیار کرن والیاں ہون گیاں۔ اور دنیا دیاں بعض عورتاں تے اپنے شوہراں نو پریشان بھی کر لیندیاں نے، طرح طرح دے مطالبات رکھ کے، لیکن سونے اور روزے دارو اللہ پاک نے جنت دے اندر جو عورتاں تیار کیتیاں نے عربا اترابا، اپنے شوہراں دا خیال رکھن والیاں۔ چل ایک اور میں ترجمہ کراں، عربا اترابا، او عربی بولی بولن والیاں ہون گیاں۔ تے میرے آقا علیہ السلام نے تد فرمایا اے عربی نال بھی پیار کریا کرو، ان دی وجہ ہے کہ میں محمد صلی اللہ علیہ وسلم دی زبان عربی تے جنت دے اندر جنتیاں دی زبان بولو، ایک تے کھرے بول دے ہی نہیں، کھرے کی وجہ ہے تانوں؟ ہاں افطاری کر لئی ماشاءاللہ، ہون تے تواڈے واسطے شہری تیار ہو جانی ہے۔ بہرحال میں جڑی گل کرنا چاہنا وا، اے النبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو جنتی اللہ پاک دی جنت اندر چلے جان گے، اوتے پنجابی نہیں بولن گے، اوتے انگلش نہیں بولن گے، ہندی نہیں بولن گے، اوتے فارسی نہیں بولی جائے گی، پشتو نہیں بولی جائے گی، جنتیاں دی زبان عربی ہوئے گی۔ میرے آقا فرماندے نے اے عربی نال پیار کرے کرو، میں محمد صلی اللہ علیہ وسلم دی زبان عربی، جنتی لوگاں دی زبان عربی۔ اے رب نے قرآن بھی عربی اندر نازل فرمایا ہے، اللہ اکبر کبیرہ۔ پھر قرآن کہہ رہے ہیں عربا اترابا، اے جنتی عورتاں جڑیاں نے اپنے شوہراں نال پیار کرن والیاں ہون گیاں۔ اللہ اے نعمتاں کناں نو ملن گیاں؟ او خوش نصیب کون نے؟ فرمایا لأصحاب الیمین، اے نعمتاں انہاں نو ملن گیاں قیامت والے دن جنہاں نو سجے ہاتھ اندر اللہ نے نامہ اعمال نصیب فرما دیتا ہے۔ اللہ سب نو عطا فرما دے، اللہ قیامت دے دن دی رسوائی تو بچا لیں۔
اللہ تیرا بابرکت مہینہ ہے، قیامت دے دن دی رسوائی تو بچا لئی۔ اللہ سی تیرے کل معافیاں منگنے ہاں، اے جنت دے داخلے او عدت للمتقین، متقی لوگاں واسطے آ۔ اللہ سی تیرے کل ڈرنے ہاں تے معافیاں منگنے ہاں۔ اللہ رمضان المبارک آیا، بڑی تیزی دے نال گزر رہا، بالکل آخری ایام نے۔ جامعہ امام بخاری اہل حدیث اندر آنے والے حضرت شاہ صاحبہ فیض اللہ دی دعوت لبئی کہنے والے ہو، سونے ہو اللہ پاک نو منا لو، اپنے دل اندر ڈر پیدا رب دا کر لو، تقوی تے خشیت پیدا کر لو، اللہ دے در تے آ کے رب نال کالا ملا لو۔ اللہ رمضان المبارک آیا تے گزر رہے ہیں، اللہ ایک گنہگار بندہ تیرے در تے آ گیا ہے، فقیر تیرے در تے آ گیا ہی، اللہ گناہاں دیاں پنڈاں لے کے آ گیا ماں، اللہ میرے جیسا پاپی کوئی نہیں، تیرے جیسا بخشنہار کوئی نہیں، اے میرے اللہ میں اپنے گناہاں دا اقرار کر رہے ماں، اللہ میرے دن بھی گناہاں اندر، میریاں راتاں بھی گناہاں اندر گزریاں، عرش والے میں تے اقرار پیا کرنا ماں، اللہ میں انکار نہیں کردہ، اور سرگو دے والے کال ملال رب نال، کیونکہ امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسا بندہ جن دی زندگی دے اندر ماہ رمضان آیا انہیں اپنے رب نو منایا نہ، بندہ بد نصیب ہے۔ اور ویرو کالا ملالو عرش والے رب نال، اگر جنتاں چاندے ہو، جنتاں دیاں نعمتاں چاندے ہو، آج اللہ دے در دے مناؤ عرش والے رب نو۔ اللہ اے پاپی تیرے در تے آ گیا، بے جا تنہائی دے اندر اپنے رب نال لاڈ نال گلاں کر، رو رو کے اپنے رب نو پکار، پھر دیکھ رب العالمین دی رحمت دا سمندر تے بے کنار ہے۔ سونے ہو جدو اللہ دے در تے آ جمانگے، اپنے گناہاں دا اقرار کرانگے، تنہائی اندر بے جمانگے، جامعہ امام بخاری و مسجد محمدی اندر آ جمانگے، آ کے تنہائی اندر بے کے اے اقرار کر رہے ہیں تے نلے روئی جا رہے ہیں، اللہ اے بندہ تیرے در تے آ گیا، اللہ میری زندگی دے اندر ماہ رمضان آیا ہے، شاید کہ اگلے سال اے زندگی وفا کرے یا نہ کرے، اللہ اے تیرا بندہ تیرے در تے آ گیا ہی، اللہ اقرار پہ کرنا ماں، اللہ میرے گناہ معاف کر دے، اللہ میرے دل نو شرک و بدعات تو کے رکھ دے، اللہ منو اپنا پیارا بنا لے، جدو رو رو کے اللہ ملک اللہ ہم نے اگے دعا ماں کرانگے، رب کعبہ دی قسم اے انداز اپنا کے دیکھ، پھر ویک سرگو دے والیا اور تینوں منگن دا مزہ آئے گا، عرش والے رب نو عطا کرن دا مزہ آئے گا۔ آتے سہیں اللہ دے در دے اور جنتاں چاندے ہو، جنتاں دیاں نعمتاں چاندے ہو، اور میرا رب اتنا غفور الرحیم ہے، اور والدین اتنی جلدی شاید کہ نہ اولاد دے تو منن جنی جلدی میرا رب اپنے گنہگار بندیاں دی سن دے۔ اے قرآن کہہ رہے ہیں، اور قرآن دے پروانے او دل لگا لو رب دے قرآن نال، رب دے قرآن نال جڑ جاؤ، اے جامعہ امام بخاری دے دستے بازو بن جاؤ، ایتے کال اللہ و کال الرسول دی صدا بلند ہو رہی ہے، اے جدو قرآن پڑھانگے، قرآن نال دل لگاوانگے، اللہ ملک العالم کل معافیاں منگانگے، رب العالمین دی رحمت ور دیکھ، اللہ اپنے قرآن اندر اعلان فرما رہے ہیں، إِلَّا مَنْ تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سیئاتہم حسنات وکان اللہ غفور الرحیم۔ اللہ فرماندے نے ایمان والے او میرے بندے ہو، گناہ کر بیٹھے ہو، غلطیاں کر بیٹھے ہو، انتے بخشش والا مہینہ ہے، اے رحمت والا مہینہ ہے، آجو جے جی وقت جے، آجو رب نو منا لو، اگر پکی تے سچی توبہ کر لو گے، میں رب اینا غفور الرحیم، میں اللہ توڑے زندگی دے پاپ نیکیاں اندر تبدیل کر دے مانگا۔
زندگی دے گناہ نیکی اندر تبدیل کر دیواں اللہ اکبر کبیرہ چل نہیں سمجھے ایک ماحول بنا لئیے تو ہے بخشنہار مولا تو ہے بخشنہار تو ہے بخشنہار مولا تو ہے بخشنہار سکیاں ماواں نالوں بڑھ کے کرنا تو پیار تو ہے بخشنہار مولا تو ہے بخشنہار تو ہے بخشنہار مولا تو ہے بخشنہار ہاتھ جوڑا تے ترلے پاواں رواں تے کرلاواں میں ہاتھ جوڑا تے ترلے پاواں رواں تے کرلاواں میں اللہ تیرا در چھڑ کے میں کس دے در تے جاواں میں مولا تیرا در چھڑ کے میں کس دے در تے جاواں میں حشر دیاڑے شرما رکھ لئی حشر دیاڑے شرما رکھ لئی کر دئی بیڑا پار تو ہے بخشنہار مولا تو ہے بخشنہار یارو آئیے تے صحیح اپنے رب نو منائیے تے صحیح اور بندہ آئے تے صحیح اچھا ایمانداری نے دسو میں اپنے آپ گریبان اندر جھاکنا تسی خود اپنے اپنے گریبان اندر جھاک کے دیکھو اے دیکھو نا آخری عشرے دے بھی چند ایام رہ گئے پلا اے 23 روزے گزر گئے 22 روزے تے 23واں روزہ اور دوستو بزرگو آیا کہ رمضان مبارک دے چند ایام رہ گئے نے آیا کہ اسی تنہائی اندر بہ کے رو رو کے اپنے رب نو منایا ہے کوئی ادھا پونا گھنٹہ لگا کے رب نو منایا ہے اگر تے انج انداز اسی اپنایا تے الحمدللہ اور پائیو جے نہیں اپنایا تے کشن دا انتظار اندر پھر رہے ہو اور موت دے تے ایک پل دا نہیں پتا اگر جنتاں چاندے ہو تے رب نو منا لو او عدت للمتقین اے جنتاں اللہ پاک نے متقی لوگاں واسطے تیار کیتیاں نے اگر جنتاں چاندے ہو جنتاں دیاں نعمتاں چاندے ہو اور جنتی عورتاں حاصل کرنا چاندے ہو بلکہ بخاری دی روایت ہے میرے تواڈے محبوب نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر جنتی عورت اے دنیا تے زمین تے چاتی مار لوے اللہ مشرق تو لے کے مغرب ساری کائنات نو روشن فرما دے اینی عظیم عورت رب نے متقی لوگاں نو دینی تیار کر لو اے دنیا دی عورتاں پیچھے جو تکے کھاندے پھرنے ہاں جی میں نس کٹ لانگا لیکن عورت لبنی چاہی دی تے جڑی جنت اور جنتی عورت ہے جندہ جواب بھی کوئی نہیں انہوں حاصل کرنے واسے بھی تے محنتاں کریے نا او کیویں لبنیاں نے او عدت للمتقین متقی لوگاں نو لبنیاں نے بلکہ بخاری پاک دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگو جنتی عورت دا دوپٹہ جنتی عورت دی بات نہیں ہو رہی جنتی عورت دا دوپٹہ خیر من الدنیا وما فیہا دنیا تے دنیا دیاں نعمتاں ملا لو جنتی عورت دے دوپٹے دا مقابلہ نہیں ہو سکدا کیوں جی بزرگو جنتی عورتاں ایڈیاں عظیم اللہ پاک نے تیار کیتیاں نے چل انج سمجھ لے اور جنت جندے وچے ہمیشہ جوانی اور جنت جندے وچے مچھلی دی مہمانی اور جنت جندے وچے شرابن طہورا اور جنت جندے وچے پکیزہ نہورا اور جنت جندے وچے سونے چاندی دے برتن وا سبحان اللہ اے مومن او برتن تے ایک جملہ اللہ نے میرے کل بنا لیا سنیا جتے آنال او جنت جندے وچے بہاری بہارے توجہ توجہ او جنت جندے وچے بہاری بہارے او جنت جندے وچے اللہ دا دیدارے رب دا دیدار کرنا ہے
یار ساریاں اللہ پاک غم تے پریشانیاں دور نہیں کر دے گا. نقوی صاحب جدو اللہ نے اپنی رحمت دے پردے ہٹا کے تے مومن بندیاں نو اپنی زیارت کروانی ہے. سبحان اللہ. اور سونے غور کر لو, محنتاں کر لو. رمضان المبارک دا ایک ایک لمحہ قیمتی, رمضان المبارک دا ایک ایک پل قیمتی, ایک ایک گھڑی قیمتی. محنت کر لو, اپنے دل اندر اللہ دا ڈر پیدا کر لو. او عدت للمتقین, اے نعمتاں اللہ پاک نے متقی لوگاں واسطے تیار کر دیتیاں نے. چلو میں ایک اور حدیث پڑھ لواں. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے, بخاری دی روایت جے, میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جنتی اللہ دی جنت چ چلے جان گے تے اللہ پاک نے جنت دے اندر طرح طرح دے کھانے تیار کیتے نے. یا کلو اہل الجنہ, اے جنتی اللہ دی جنت اندر جان گے طرح طرح دے کھانے کھان گے. سرگودے والے جنتی کھانے, سبحان اللہ سبحان اللہ. کیا جنتی کھانے دی عظمت تے مقام ہے, کیا پکیزہ کھانے جنتیاں دے. اے جنتی جدوں انج سمجھ لے جامعہ امام بخاری اہل حدیث دا, اے طالب علم اللہ دی جنت دے اندر ہے. اللہ اکبر کبیرہ. ان دے دل اندر خیال آیا ہے اللہ مٹن کڑائی نو دل کردا ہے, ہجے خیال ہی آیا ہے کڑائی تیار ہو کے ان دے سامنے آ گئی ہے. ایک تا بول دے ہی کوئی نہیں ہے. کڑائی تیار ہو کے سامنے آ گئی ہے. اگلی گل سنو نا, ہون اندہ دل کردہ ہے اللہ جی فلاں پرندے دا گوشت کھان نو دل کردہ ہے. اے پرندے دا گوشت تیار ہو کے اس بندے دے مزاج دے مطابق, مائنڈ دے مطابق تیار ہو کے سامنے آ جائے گا. اے بندہ جو ڈیمانڈ کردہ جائے گا رب اندیاں ڈیمانڈ پوریاں کردہ جائے گا. طرح طرح دے کھانے ہون گے. ایک گل سن لو سرگودے والے ہو, جنت دے اندر برائلر کوئی نہیں جے لبنا. یہ دنیا اندر ہی ہے. اتنے تے پیور خالص چیزاں نے, یہ ڈب کڑبے کھانے اتنے نہیں. یہ دنیا اندر ہی بات تہاڈی جان چھٹ جانی ہے. جنت دے اندر برائلر کوئی نہیں, جنت دے اندر پیور دیسی چیزاں لبن گیاں. اللہ اکبر کبیرہ. یاکل اہل الجنہ, اے جنتی اللہ دی جنت اندر جان گے طرح طرح دے کھانے کھان گے, طرح طرح دے مشروبات پین گے, طرح طرح دے فروٹ کھان گے. اے جنت دے اندر نوجوان ہے, اے جنت دے اندر چلا گیا ہے. اے سیباں دے باغ نے, انگوراں دے باغ نے, کھجوراں دے باغ نے, طرح طرح دے فروٹ لگے ہوئے نے. انہیں دا دل کیتا ہے او گولڈن سیب کھان نو دل کردا ہے جڑا دنیا دے اندر میری خرید تو باہر ہے. اللہ اکبر کبیرہ. ان دے دل اندر خیال آیا ہے واہ اللہ میں تیری جنت تو قربان جاواں. اللہ انہیں پروٹوکول نے جنتیاں نو جنت اندر. ان دے خیال آیا ہے اے جنتی درخت دی ٹہنی چک جائے گی, جنتی دے سامنے پھل پیش ہو جائے گا. جنتی دے سامنے اے پھل آ جائے گا, اے کھائے گا تے نالے اللہ پاک دیاں پاکی بیان کردہ جائے گا. سبحان اللہ سبحان اللہ. اور اگلی بات میرے توڑے محبوب نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنتی جنت دے اندر کھانے بھی کھان گے, مشروبات بھی پین گے سرگودے والے آ, لیکن جنت دے اندر نہ پیخانہ آئے گا نہ پیشاب آئے گا. کھانے بھی کھان گے, پانی بھی پین گے, نہ پیخانہ تے نہ پیشاب. صحابہ کہندے نے سونیا تسا آپ ہی تے فرما رہے ہو جنتی کھانے بھی کھان گے, مشروبات بھی پین گے, نہ پیخانہ نہ پیشاب. میرے آقا علیہ السلام نے فرمایا ہاں ہاں میرے صحابہ جنتی اللہ دی جنت اندر چلے جان گے, لیکن اے بولو براز تو پاک ہون گے. سونیا کھانا کدھر جائے گا, پانی کدھر جائے گا؟ مسئلہ ثابت ہوندہ ہے نا. آقا کھانا کدھر جائے گا تے پانی کدھر جائے گا؟ میرے توڑے محبوب نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ جنت دے اندر ڈکار آئے گا, کھانا ہضم ہو جائے گا, پسینہ آئے گا, پانی ہضم ہو جائے گا. اور اگلی گل ایتھے مینوں تانوں ڈکار آئے, میرے توڑے ڈکار دے اندر سمیلے, پسینے اندر سمیلے. اور سوڑیوں جنتی نو جنت اندر پسینہ آئے گا, ان دے پسینے اندر مشک تے کستوری دیاں خوشبوواں آن گیاں. محنتاں کر لو,
محنتاں کر لو جنت نو حاصل کرن واسطے اے جنت تیار اللہ پاک نے کیتی ہے متقی لوگاں واسطے کتے اللہ قرآن اندر کہہ رہے نے مثل الجنت التی وعد المتقون اور لوگو اے جنت دی مثال متقی لوگاں واسطے جو اللہ نے تیار کیتی ہے اس جنت دے اندر کتے شراب الطہورہ دیاں نہراں کتے پانی دیاں نہراں کتے شہد دیاں نہراں کتے دودھ دیاں نہراں اور ویرو اے ساڈے ملک پاکستان دے اندر پانی دا بڑا مسئلہ ہے جن دی وجہ تو لوگ پیٹ دی بیماری اندر مبتلا ہو رہے نے دنداں دی بیماری اندر مبتلا ہو رہے نے سونے ہو جنت دے اندر ایسے پیور پانی نے اے نیسلے دا پانی کی مقابلہ کر سکتا ہے اور جنتی پانی ہوئے گا صاف تے شفاف پانی ہوئے گا اور ویرو اے دنیا دے اندر ملاوٹ شدہ دودھ پینے والو کیمیکل والا دودھ پینے والو بالآخر ڈبے دا دودھ پین تے مجبور ہونے والو اور محنت نہ کرو اللہ دی بندگی دے اندر اپنے ایام گزار لو اللہ پاک نے جنت دی اندر خالصتاً دودھ دیاں نہراں تیار کیتیاں نے اے جنتی جویں جویں دودھ پیندا جائے گا رب اندے چہرے دا حسن وداندا جائے گا تے جنتی عورت بھی کہے گی یا میرا پپو کڈا سونا بن گیا ہے اندے چہرے تے کنی حسن آ گیا ہے اور سونے ہو اللہ پاک نے نعمتاں تیار کیتیاں نے روزے دارو ایکٹیو ہو جاؤ بیدار ہو جاؤ اپنے اندر سنجیدگی پیدا کر لو اپنی زندگی نو بدلو کتاب و سنت دے مطابق اپنے ایام تے گزارو نا اللہ ذوالجلال دا قرآن ہے جنت دے اندر دودھ دیاں وی نہراں جنت دے اندر شہد دیاں نہراں اور ویرو اے ساریاں نعمتاں اللہ پاک نے اے جنتیاں نو عطا کر دینیاں نے نہیں سمجھے تے آؤ سادہ لفظاں دے اندر اے جنت دا نقشہ تواڈے سامنے رکھ دیواں نوجوانو ذرا ایکٹیو ہو جاؤ اللہ پاک دی جنت او عدت للمتقین متقی لوگاں واسطے رب نے تیار کر دیتی ہے وچ جنتاں دے عجب نظارے ہونگے او تے رحمتاں دے چل دے فوارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے در حقیقت نا میں ڈر بھی رہا ہاں حضرت شاہ صاحب بھی موجود نے مینوں پوچھو پسینے آ رہے نے شاہ صاحب نو تے سبق سنا رہے ہیں تقریر تانوں سنا رہے ہیں اللہ تسی سجے کھبے ویکھ رہے شاہ صاحب ہے ایتھے ہی نہیں آ بھی جاندے نے تسی تے انج ویکھ رہے ہو الحمدللہ کیوں نہ ویکھو خدا دی قسم ہے میرے ہاتھ اندر قرآن نے بڑے بڑے علماء یہ تواڈے واسطے بڑی سعادت دی بات ہے کہ تواڈے حضرت شاہ صاحب موجود نے بڑے بڑے میں علماء دیکھے نے جو حضرت شاہ صاحب نال ملاقات واسطے ترس رہے نے تے تواڈے ہاں موجود نے اللہ پاک دا بہت بڑا انعام ہے یہ میری جماعت دا سرمایہ ہے حضرت شاہ صاحب اکیلے جماعت نے اکیلے جماعت قدر پوچھو اللہ دی قسم ساڈے کولوں فرد واحد ایک پوری جماعت نے فرد واحد ایک کوئی مبالغہ ارائی نہیں رب کعبہ دی قسم میں کہہ رہے ہیں فرد واحد ایک جماعت نے اسے واسطے میں تواڈے اگے اپیل کرانگا اپنیاں دعاواں دے اندر حضرت شاہ صاحب نو حضرت شاہ صاحب دے ادارے نو بھی یاد رکھیا کرو کیوں جی کرنی نہ دعا میں تد کہہ رہا ہاں حضرت شاہ صاحب بھی آن گے تانوں اپنی زیارت کروان گے لیکن ہون سجے کھبے نہیں ویکھنا میرے ول ویکھو وچ جنتاں دے عجب نظارے ہون گے او تے رحمتاں دے چل دے فوارے ہون گے پنی ہوئی مچھلی دی مہمانی ہوئے گی ہمیشہ رہن لئی جوانی ہوئے گی زکے مچھی دے لذیذ تے کرارے ہونگے زکے مچھی دے لذیذ تے کرارے ہونگے ویچی جنتاں دے عجب نظارے ہونگے او تے رحمتاں دے چل دے فوارے ہونگے داڑھی موچی کولوں شکل بے نیاز ہوئے گی حسن یوسف دا داود دی آواز ہوئے گی
داڑھی موچی کولوں شکل بے نیاز ہوئے گی حسن یوسف دا داود دی آواز ہوئے گی حسن یوسف دا داود دی آواز ہوئے گی حسن یوسف دا داود دی آواز ہوئے گی 32 سالاں دے جوان اوتے زارے ہونگے بزرگو تسی بھی اوتھے جوان ہو جانا ہے انشاءاللہ رب نے جوان کر دینا بیماریاں دور بزرگی دور رب العالمین نے جوان کر دینا پھر رہنا ہی جوان بیماریاں تو پاک ہو جانا ہے 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے ویچی جنتاں دے عجیب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے کھاندے ون تے سون نے اوتھے پھالے ہونگے سونے چاندی دیاں اٹھاں دے محل ہونگے کستوری والے لگے ویچے گارے ہونگے ویچی جنتاں دے عجیب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے وعدو نعمتاں نے اوتھے لہراں بیراں ہونیاں دودھ شہد تے شراب دیاں نہراں ہونیاں غلمان وچ خدمتاں کھلارے ہونگے وچ جنتاں دے عجیب نظارے ہونگے اور بڑا پیارا مصرع تہاڈا ایمان تازہ ہو جائے جملہ بڑا پیارا او کڈا سونا سما پر بہار ہوئے گا او جدوں اللہ پاک دا دیدار ہوئے گا رب دا دیدار کرنا ہے انشاءاللہ کڈا سونا سما پر بہار ہوئے گا او جدوں اللہ پاک دا دیدار ہوئے گا جدوں اللہ پاک دا دیدار ہوئے گا او تیرا پینو پیوندے جنتی سارے ہونگے او تیرا پینو پیوندے جنتی سارے ہونگے وچ جنتاں دے عجیب نظارے ہونگے اللہ پاک نے روزے دارو رب العالمین نے یہ نعمتاں میرے توڑے واسطے تیار کیتیاں نے کیونکہ محبوب کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اے جنت دا ایک دروازہ ہے باب الریان جڑا رب نے اسپیشلی روزے داراں واسطے تیار کیتا ہے اللہ پاک نے وہ نعمتاں عطا فرما دینیاں نے جنت دیاں نعمتاں بے شمار چلو میں بات کلوز کرا صحیح البخاری دی روایت امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے جدو جنتی اللہ پاک دی جنت دے اندر چلے جانگے جنتی رب دی جنت اندر چلے جانگے اللہ پاک جنتی لوگاں نال ہم کلام ہوئے گا سبحان اللہ اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ عز و جل یقول لأہل الجنہ اللہ مالک العلام جنتیاں نلم کلام ہوئے گا اللہ پاک جنتیاں نلم کلام ہوئے گا تے سارے جنتی کہنگے لبیک و سعدیک اللہ اسی آدر رب العالمین دی طرف اعلان ہوئے گا سنیا جے گلتے آنال اللہ مالک العلام دی طرف اعلان ہوئے جائے گا اور میرے جنتیو حل رضیتم تسی پلا میرے تے راضی جے کہ نہیں رب پوچھ رہا ہے خالق و مالک پوچھ رہا ہو جنتیو میرے تے راضی ہو تے سارے جنتی کہنگے اللہ جنتاں لب گئیاں جنتی عورتاں لب گئیاں جنت دیاں نعمتاں لب گئیاں اللہ ہمیشہ تو ہمیشہ واسطے جوانی تے نعمتاں مل گئیاں اللہ ہور کی چاہیے دا سی تیرے تے راضی ہیں سارے جنتی کہنگے اللہ اسی تیرے تے راضی اللہ اسی تیرے تے راضی تے خوشاں اللہ اکبر کبیرہ رب العالمین دی طرف اعلان ہوئے گا میرے جنتیو میں تانوں اج جنت دی اعلیٰ نعمت عطا کرنے والا وا جنت دی اعلیٰ نعمت عطا کرنے والا وا سبحان اللہ کیوں نہ اسی جنت نو حاصل کرنے واسطے نمازاں پڑھیے کیوں نہ تقوی طہارت اختیار کریے کیوں نہ اسی
اپنے اندر سنجیدگی پیدا کریے، کیوں نہ اسی ظلم و زیادتی تے بچیے، کیوں نہ اسی رمضان مبارک تے روزے رکھیے۔ رب العالمین نے پروٹوکول بڑے رکھے نے، رب العالمین نے انعامات بڑے رکھے نے۔ اللہ دی طرف اعلان ہوئے گا، میرے جنتیوں میں تانوں جنت دی اللہ نعمت عطا کرنے والا ماں۔ اللہ اکبر کبیرہ۔ محبوب کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا رب دی طرف اعلان ہو جائے گا، اُحِلُّ علیکم رضوانی، اُحِلُّ علیکم رضوانی فلا اسقط علیکم بعد ابدا۔ اللہ دی طرف اعلان ہوئے گا، اور میرے جنتیوں تیار ہو جاؤ، میں رب تواڈے تے راضی ہاں، تے اج تو بعد جو مرضی جنت وچ کرو میں رب نے ناراض ہونا ہی نہیں۔ سبحان اللہ۔ اُحِلُّ علیکم رضوانی، اُحِلُّ علیکم رضوانی فلا اسقط علیکم بعد ابدا۔ او میرے جنتیوں میں رب تواڈے تے راضی، اج تو بعد میں رب نے ناراض ہی نہیں ہونا۔ اللہ دی پکی پکی خوشنودی مل جائے گی، رضا مل جائے گی۔ لوگو اے محنتاں کر لو دنیا دے اندر، وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ اور جنت نو حاصل کرنے واسطے محنتاں کر لے، اپنے اندر اللہ دا ڈر پیدا کر لے، رب دا مطیع فرما بردار بندہ بن جا، اور وقت قریب ہے۔ اللہ پاک نعمتاں اہل ایمان نو عطا کرنے والا ہے۔ اسے واسطے ویرو رمضان مبارک بڑی تیزی دے نال گزر رہے ہیں، اسی اپنی زندگی دا محاسبہ کریے، رب العالمین دے اگے گڑ گڑا کے معافیاں منگیے۔ اللہ پاک سانو معاف کرنے والا ہے، کیونکہ رب دا وعدہ ہے جدو بندہ ظلم و زیادتی کردا ہے، اپنی جان تے گناہ کر کے غلطیاں کر کے، جدو بندہ اللہ دی بغاوت کردا ہے، اپنی جان تے ظلم کردا ہے، اپنی جان تے زیادتی کردا ہے، ثم یستغفر اللہ، پھر اے اللہ پاک کو معافیاں منگدا ہے، استغفار کردا ہے، اللہ بندہ تے پلن ہارے، ربا میں بڑے بڑے پاپ کیتے نے اللہ، لیکن ان احساس ہویا ہے عرش والے میں معافی منگنا وا، آئندہ تو میں گناہ نہیں کراں گا، آئندہ تو میں تیرا مطیع بندہ بن کے رواں گا، اللہ آئندہ تو میں نماز پڑھدا رواں گا۔ اللہ فرماندے نے یجد اللہ غفور الرحیم، اور فرمایا میرے بندیو مینوں تسی بخشن ہار ہی پاؤ گے، آؤ تے صحیح، میرے والو انکار نہیں، میرے والو انکار نہیں، کر لے توبہ یار جانائی مر بندیا، پڑھ لے استغفار جانائی مر بندیا، کر لے توبہ یار جانائی مر بندیا، پڑھ لے استغفار جانائی مر بندیا، پڑھ لے استغفار جانائی مر بندیا، تو کی شیعہ خان سکندر ہنڈ گئے نے، نال نی کچھ لے گئے سب کچھ چھڑ گئے نے، کچھ بھی نال نی لے گئے سب کچھ چھڑ گئے نے، نہ موت نو منو اتار جانائی مر بندیا، پڑھ لے استغفار جانائی مر بندیا، کر لے توبہ یار جانائی
نہیں مر بندیا پڑھ لے استغفار جا نہیں مر بندیا ملک الموت نے تیری دولت لینی نہیں لے جانی یہ جان مولت دینی نہیں کر لے نیکیاں چار جا نہیں مر بندیا پڑھ لے استغفار جا نہیں مر بندیا میرے بھائیو اللہ پاک نے بڑے بڑے انعامات عطا فرمائے نے جنت دے اندر بڑیاں بڑیاں نعمتاں رب العالمین نے جنتیاں واسطے تیار کیتیاں نے بھائیو اسی اپنا محاسبہ کریے کس چیز دے انتظار اندر ہاں میں تے اکثر کیا کرنا قرآن حدیث میری تہاڈی خیر خائی واسطے آیا ہے میرے بھائیو قرآن بھی آخری ہے پیغمبر کائنات صلی اللہ علیہ وسلم دی ذات پاک بھی آخری اے امت بھی آخری نہ کوئی اور شریعت آنی ہے نہ کوئی اور نبی آنا ہے تے نہ کوئی اور امت آنی ہے پھر انتظار کد ہے اسی کیوں نہیں سنجیدہ ہوندے کیوں نہیں اسی شرع دے پابند بندے بھائیو رمضان آیا ہے مینوں تانوں تقوی دا درس دین واسطے آیا ہے اسی اپنا محاسبہ کریے جدو اسی اپنا محاسبہ کرانگے اللہ مالک العلام دے مطیع تے فرما بردار بندے بنانگے انشاءاللہ العزیز پھر اے جنیاں نعمتاں نے میرے رب نے میرے تواڈے واسطے تیار کیتیاں نے اللہ عطا فرمائے گا کل جمعہ بھی یہ گھنٹے تو زیادہ بیان ہو گیا اللہ میرا تواڈا بھلا فرمائے اللہ میں گنہگار دا اس مقام تے بیان کرنا تسا احباب دا سماعت کرنا اللہ اپنے دربار اندر قبول فرمائے میں مسافر دی دعا ہے اللہ اس مرکز نو دن دگنی رات چگنی ترقیاں عطا فرمائے اس مرکز دے درسے بازو بننا ہے حضرات اس مرکز دے نال ہر طرح دا پیار تے تعاون کرنا ہے کیونکہ حضرت شاہ صاحب میری جماعت دا اساس ہے ساڈی جند جان ہے اللہ پاک انہاں نو سلامت رکھے مرکز نو سلامت رکھے جتنے مرکز دے حضرت شاہ صاحب دے نال دستے بازو بننے والے میں مسافر دی دعا ہے اللہ مالو جان چ برکتاں فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین